اے دنیا والے او جدوں بھی گھر جاؤ جدوں بھی گھر جاؤ جدوں بھی گھر داخل ہو سب تو پہلے پیار بیٹیاں نال کریا کرو جدوں بھی گھر جاؤ پہلے چیز بیٹیاں نو دیا کرو اور پہلے بیٹیاں نو گود چ لیا کرو دھیاں نال پیار کریا کرو اوے دنیا والیو میرے مصطفیٰ نے فرمایا پہلے چیز اپنی بیٹیاں نو تقسیم کریا کرو پہلے اپنی بیٹیاں نو گود دے اندر لیا کرو پہلے بیٹیاں نال پیار کریا کرو آج ساڈی سوچ بدل گئی آج معاشرہ بدل گیا ہے اوے آج چیز دینا دور دی گل اسی آج دیاں نو انہاں دا حق بھی نہیں دین دے آج اسی بھیڑا نو بھیڑا دا حق بھی نہیں دین دے دیاں نو حق کیوں نہیں دین دے اس وجہ تو نہیں دین دے ساڈی دولت کسے غیر دے کم نہ آ جائے ساڈی جائیداد کسے غیر نہ کم نہ آ جائے اوے دنیا والے ہو قرب و جوار وچوں آن والے ہو کدی بھی ایسا نہ سوچنا ساڈی دولت کسے غیر دے کم نہ آوے او جدو تیرا سا نکلے گا وہ تیرے پتر ستھر تے بیٹھ کے تیری دولت دے بارے سوچن گے تیرے بزنس دے بارے سوچن گے تیرے مال دے بارے سوچن گے تیری دولت دے بارے سوچن گے تیری گڑیاں دے بارے سوچن گے تیرے پیسے دے بارے سوچن گے اور میں قربان جاواں بیٹی تیری عظمت تو میں قربان جاواں اور جیڑی بیٹی گھر بیٹھ کے اپنے باپ دی چار پائی دے لاگے روندی ہوئے گی او کدی بھی جائیداد دے بارے نہیں روئے گی او کدی بھی پیسے دی وجہ تو نہیں سوچے گی کدی بھی دولت دی وجہ تو نہیں سوچے گی او سوچے گی ہائے ابا اوے میں نو چھوڑ کے کدھر پیا جلنا وے اوے آج دھی تیری یتیم ہو گئی میں کندے دروازے تے جاوانگی اوے دنیا والے ہو خدا دی زندی قسمیں جس طرح بیٹیاں نو حق دیندے وہ جس طرح بھائیاں دا حق ہوندا وے اس طرح اپنیاں بیٹیاں دا بھی خیال رکھیا کرو اوے دھیاں زحمت بڑھ کے نہیں آئیاں بلکہ رب دی رحمت بڑھ کے آئیاں نے دیاں زحمت بڑھ کے نہیں آئیاں رب دی رحمت بن کے آئیاں نے میاں صاحب فرماندے نے دیاں لئی پردیس وے بابل دیاں لئی پردیس وے بابل تے پترا لئی جنگیرا دیا لئی پردیس وے بابل تے پترا لئی جگیرا چپ رہنا تے کچھ نہ کہنا ہے وہ دیا تقدیرہ